السلام علیکم. کافی جانا بعد ویڈیو اپلوڈ کر نہیں پایا تے مصروفیت دی وجہ تو ٹائم نہیں ملدا. میں محمد ساجد خان دسن ویڈیو پہ میرا یوٹیوب چینل ابش ولاگز. اج جو مل تریاڑا تے اساں ودیا کچے بکریاں چراں بکریاں تے بھیڈا. اس بعد میں کتاری نالی کوئی گلا شیئر کر کے نا ہور ٹھیک ٹھاک ہو سارے کچا بل خیل ہے تساں اس ٹائم ودیا میاں والی پنجاب تے ایسے پاکستان تو خوبصورت تین علاقے بکریاں چڑھے نیا بکریاں دے دودھ دوہے نیا بکریاں دے دودھ دی چاہ پڑھے نیا تے اس بعد ویساں جمعہ پڑھو تے ساری ویڈیو نو لائک شیئر تے چینل سبسکرائب کر چھوڑا ہے. مہربانی. اللہ حافظ. اپنا خیال رکھنا.